شہباز ڈوگر، پاکستان آرمی، ایشین سٹائل کبڈی وچ انٹرنیشنل لیول تے کھیڈن دا تجربہ، اور ساڈے لڈو شاہ۔ چودھری ارشد سندھو صاحب، اپنی آمد تے 500 روپیہ انعام، بہت شکریہ، مہربانی۔ چودھری ارشد سندھو صاحب، چک نمبر 3-14۔ بڑی مہربانی، انعام زندہ باد۔ اج دا پہلا انعام چودھری ارشد صاحب، سردار حیدر ڈوگر صاحب، ملک امجد اعوان صاحب ولوں ہی آئے نا، بڑی مہربانی۔ لو ٹیم آ رہی ہے، اک واری تاڑی مارو۔ اس ٹائم اس علاقے دی ٹیم فخر 14 ایل، اپنے تہاڈے پتر 14 ایل دی ٹیم گراؤنڈ وچ آئی ہے۔ سب توں اگے اوہ نوجوان ہے۔ حافظ خلیل، سٹیج تے آؤ اک واری۔ حافظ خلیل صاحب، اک واری بھائی سٹیج تے آؤ، مہربانی، ذرا جلدی نال، بھائی سعید بلا رہیا ہے۔ ہاں جی، سب توں اگے ویٹاں دی کبڈی the number 1 reader, جنہے پاکستان دے چپے چپے وچ کبڈی کھیلی، بہادر شکرا۔ اس دے پچھے سردار ناصر ڈوگر، سکھنا ڈوگر، احسان ڈوگر، شاہ زیب انصاری، اس دے پچھے حافظ شفقت ہے، غضنفر ڈوگر، نواز ڈوگر تے لڈو شاہ۔ تگڑا کبڈی کلب اس ٹائم which میدان تے آئے نیں۔ چار 14 دی ٹیم گراؤنڈ تے آئی ہے۔ 49 دی ٹیم اک واری پہنچو یار، مہربانی کرو۔ حافظ خلیل صاحب نوں بھائی سعید بلا رہیا، بھائی اک واری آؤ یار، مہربانی۔ چودھری ارشد جٹ صاحب، 8812 ایل، اوہناں ولوں فیر اک واری 500 روپیہ انعام برائے نوسر۔ بہت شکریہ، مہربانی جناب۔ چودھری ارشد جٹ صاحب، 8812 ایل، اور چودھری ارشد سندھو صاحب، 3-14 ایل، ساڈے مہماناں ولوں 500-500 روپیہ انعام برائے نوسر۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ 49 دی ٹیم آ رہی، جلدی نال پہنچ جاؤ، مہربانی ہے۔ او تیری خیر۔ اوہدا کیمرہ چلنا چلنا کی ہے؟ دوناں ٹیماں دے کھلاڑیاں توں علاوہ بندہ کوئی نہ آوے، برائے مہربانی ہے۔ ویکھو، چار دی ٹیم آئی ہے تے بالکل پلیئر پلیئر آئے نیں، کپڑیاں والا بندہ نہیں آیا۔ اسے طرح دوجیاں تنے ٹیماں وی ایہی کم رکھنا، مہربانی کر کے۔ اور ساڈے جو 14 مارچ نوں کبڈی دنیا دا بہت وڈا پلیئر جو سرعام قتل کر دتا گیا انڈیا دے وچ، سندیپ ننگل لمیاں، اس پلیئر دے نال جو بندہ کھیڈیا پاکستان دا، ایس ساڈے گراؤنڈ دے وچ ناصر ڈوگر جی، اک ہتھ کھڑا کردا جے، تاڑی مارو یار، زوردار تاڑی۔ دبئی کبڈی کپ دے ہر سال جو منڈا پاکستان دی نمائندگی کردا رہیا، اس ٹائم ساڈے کسووال دا فخر، انڈیا دی پوری ٹیم دے نال کھیڈن دا تجربہ رکھدا منڈا۔ زندہ باد جناب سردار ناصر ڈوگر، لال رنگ دی نکر اور لال ہی جو شرٹ پائی ہے۔ ٹیم آ جا یار، مہربانی، 49 دی ٹیم گراؤنڈ وچ پہنچو بھائی جی۔ کبڈی دے سٹار بھائی عابد صاحب ساڈے بھائی، جیہڑے بہت اچھے طریقے نال انٹرویو کرنا جاندے نیں، اوہناں the channel, ایسے ساڈے جنے وی میڈیا والے نیں، بہت شکریہ، مہربانی سارے چینلاں دا۔ بہادر شکرا اک واری آئے جی۔ بہادر شکرا اک واری ادھر آؤ۔ ہاں جی، مہربانی کر کے بھائی جی، کبڈی دی ٹیم آ جائے بھاولی وچ آؤ یار، کدھر باہر گیڑے کڈھ رہے ہو؟ اس توں بعد میچ 3-14 ایل اور نال دی ٹیم آئے گی 13-11 ایل۔ اوہ دونے ٹیماں تیاری کر لو، ہاف ٹائم دے وچ برائے مہربانی گراؤنڈ وچ آنا جے۔ میاں شاہد صاحب ساڈے بھائی جیہڑے بھرپور پہ اپنا کبڈی نال پیار کردے نیں، میاں آصف صاحب اور نال نال چودھری عتیق ڈھلوں صاحب۔ سردار مٹھو ڈوگر صاحب جناب، شکریہ، مہربانی۔ ٹیم آ جائے یار، علی جٹ بھائی آ جاؤ نا، مہربانی کرو بھائی سلطان، 1 منٹ وچ یار ٹیم گراؤنڈ تے وار دیو، ہر بندہ تہانوں اس ٹائم تہانوں اڈیک رہیا جی۔ چودھری عتیق جٹ ڈھلوں، چودھری طاہر ڈھڈا صاحب، میاں محمد آصف، چودھری شان گل، چودھری اکبر ڈھلوں صاحب، چودھری رزاق ڈھلوں، چودھری نیاز ڈھلوں صاحب، چودھری ادریس ڈھڈا صاحب، چک نمبر 3، 14 ایل۔ اور اوہناں دے نال نال چودھری شادا ڈھڈا، ساڈے بھائی جو کبڈی نال پیار کردے آ، ایس ٹائم اوہناں دے ڈیرے تے سجیا کبڈی میلہ۔ چودھری عتیق ڈھلوں صاحب ولوں سارے کبڈی لوور نوں شکریہ، مہربانی جناب۔ چودھری یاسر ڈھڈا ساڈے دبئی وچ بیٹھ کے جو لائیو نظارہ آ رہے نیں کبڈی دا۔ سرپرست ٹورنامنٹ کمیٹی استاد نزاکت جٹ صاحب اور نال ساڈے بھائی چودھری کاشف اپنا چودھری سعید جٹ، سردار عابد ڈوگر صاحب، رانا کاشف خان۔ 49 دی ٹیم پہنچ آئی، 49 12 ایل۔ مہربانی کرو یار، ٹیم گراؤنڈ تے پہنچا دیو۔ چودھری ارشد صاحب 88 12 ایل، چودھری ارشد سندھو صاحب 3 14 ایل، سردار مٹھو ڈوگر صاحب 4 14 ایل۔ شکریہ، مہربانی جناب سردار حیدر، صدر ٹائیگر گروپ کسووال، شکیل جٹ میموریل کبڈی ٹورنامنٹ دے مہمان خصوصی۔ شکریہ، مہربانی جناب۔ زندہ باد سردار مقصود ولی ڈوگر صاحب، ڈیری فارمر، بڑی مہربانی جناب۔ زندہ باد سردار احسن ڈوگر صاحب، شکریہ، مہربانی۔ 4 14 دی ساڈے جنے وی کبڈی لوور آئے نیں ایس ٹائم ٹیم دے نال، کلے کلے بندے دا شکریہ، مہربانی جناب۔ زندہ باد استاد بشارت صاحب، ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر، استاد جوار دے سب توں کامیاب تے سینئر شاگرد، اوہ وی ایس ٹائم جو دبئی وچ بیٹھ کے اپنے پتراں دا کبڈی دا میچ لائیو دیکھ رہے۔ کبڈی جان پنجابیاں دے، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چودھری ارشد جٹ صاحب 88 12۔ لو ٹیم آ گئی ہے۔ جیہڑا بندہ ایس گل تے خوش ہے، ٹیم آئی، اک واری تاڑی مارو۔ 49 12 ایل دی ٹیم، علی احمد جٹ کبڈی کلب، سب توں اگے منڈا نصراللہ رحمانی، اور اس توں پچھے حسنین، افضل بھٹی، خالد بھٹا اور ایہدے نال نال مانا جٹ، زندہ باد جناب، بھاولی جٹ، علی جٹ، اویس جٹ تے کوچ استاد اصغر تے چودھری سلطان جٹ، چودھری ظفر جٹ، سینئر کبڈی پلیئر۔ لو تاڑی مارو یار، 49 12 دی ٹیم ایس ٹائم وچ میدان دے۔ ساڈا فخر میاں چنوں راجہ حیدر، 3 14 دی کبڈی ٹیم دے سینئر ریڈر یا ویلکم، زندہ باد۔ لو ٹیم گراؤنڈ which inter ہو رہی ہے ایس ٹائم 3 14 دی۔ اور اپنا 49 12 دی ٹیم آ رہی ہے۔ 49 دی ٹیم واسطے اک واری تاڑی مارو۔ تگڑا کبڈی کلب، 20، 21 تریک نوں ایہناں نے اپنے پنڈ وی ٹورنامنٹ کرایا اور بڑے بڑے تگڑے ٹورنامنٹ اپنا میچ ہوئے نیں۔ لو دونوں ٹیماں گراؤنڈ دے وچ آ گئیاں۔ زندہ باد جناب استاد راؤ یاسین صاحب ساڈے اور نال نال بھائی سرفراز صاحب۔ میچ شروع کراؤن گے۔ بھائی نواز جی، اک واری آنا جی۔ لو استاد جی، دوویں ٹیماں آ گئیاں نیں۔ بھائی نزاکت جٹ، اک واری لاگے ہو کے میچ شروع کرایو۔ ادھرلیاں ٹیماں، بھائی ناصر مولوی، چودھری قہار جٹ، یار تیاری کر لو، مہربانی۔ بالی جٹ ساڈا کپتان کتھے وے؟ تیاری کرو، مہربانی جناب، شکریہ۔ تے نال نال 3 14 وقاص جٹ، دانا مہر، راجہ حیدر، ٹیم دی تیاری کراؤ مہربانی کر کے۔ چودھری علی اکبر جٹ، 40 14 جناب، بھائی صفدر محمود جٹ، صفدر عمران جٹ صاحب، 40 14 جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے کبڈی دے لوور سردار عابد ڈوگر صاحب، رئیس صاحب، 5 14، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ دوناں ٹیماں دے کیپٹن آ کے ٹاس کر لو ریفری نال بھائی، مہربانی ہے۔ بہن دے، بہہ جاں گے آپاں، کوئی نہ۔ لمبے سمیں توں بعد فیر اک واری بہادر شیکرا جو علاقے دے کبڈی کھیلن واسطے آیا، لیکن انفٹ ہے، اللہ پاک سلامت رکھے۔ تھوڑا انجری پرابلم آ رہی ہے، جس وجہ توں منڈا اج کل کبڈی ریسٹ کیتی، لیکن اپنے علاقے دا ٹورنامنٹ کھیڈن واسطے گراؤنڈ ضرور آیا۔ 3 دی ٹیم تیاری کرو یار، 3 14 دی ٹیم گراؤنڈ وچ آ جائے۔ 3 تے 13۔ چودھری موہن گجر صاحب، چودھری علی احمد گجر صاحب، 129 15 والے میاں چنوں جناب، زندہ باد۔ اور نال نال ساڈے جنے وی دوست ہن، استاد بشیر صاحب، بہت شکریہ، مہربانی بھائی مولوی صاحب۔ آئے نیں، جنے وی دوست احباب ساڈے میاں چنوں توں کبڈی ویکھن واسطے آئے، ساڈے سارے یوٹیوبر جو آئے نیں چنوں توں، city point T V, Channu T V, Shakeel جٹ 320 چینل، 20 نیوز، کبڈی دے سٹار اور کبڈی آفیشل چینل، سب دا بہت شکریہ، مہربانی۔ اور خصوصی طور تے کبڈی جان پنجابیاں دی، مرزا وقاص مغل صاحب زندہ باد جناب۔ بھائی عرفان حیدر صاحب ساڈے پنج 14 والے جو دبئی توں لائیو میچ دیکھ رہے جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے نال ہنے ہنے لائیو ہوئے نیں جناب عرفان حیدر صاحب۔ یار جے اک میچ تے اینی دیر میٹنگ ہوندی رہی تے فیر میچ مکمل نہیں ہونا کہ ہنیرا ہو جانا، جلدی کرو۔ اتلیاں ٹیماں دونے آ جاؤ، مہربانی، دوویں ٹیماں تیاری کر لو۔ 13-11 دی ٹیم گراؤنڈ تے پہنچے، برائے مہربانی بھائی ناصر۔ اور نال نال 3-14 دی ٹیم دانا مہر یار آ جاؤ جلدی نال۔ استاد وسیم مہر صاحب ساڈے واپڈا والے کبڈی دے کھلاڑی، ویلکم جناب۔ استاد شاہ نواز شاہیا زندہ باد جناب۔ استاد رانا امجد مانجھی چک نمبر 1-14، مرزا ظہور الہی صاحب چک نمبر 1-14، رانا آصف مانجھ، چوہدری قیصر ورک صاحب زندہ باد جناب، بھرپور شکریہ، مہربانی سارے دوستاں دا۔ چوہدری ارشد سندھو صاحب چک نمبر 3-14، چوہدری ارشد جٹ صاحب چک نمبر 88-12، اور نال نال ساڈے بھائی ایس ٹائم سردار حیدر ڈوگر صاحب 4-14۔ اج ساڈے سٹیج تے بیٹھے تمام مہماناں دا شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی جناب، اتلیاں ٹیماں جلدی نال پہنچ جاؤ۔ جلدی نال میچ کراؤ شروع، مہربانی کرو بھائی عابد ڈوگر جی، اینی دیر نہیں چلنی یار۔ سردار مبشر ڈوگر ساڈا بھائی 4-14 توں، اوہ وی جناب ہر جگہ ساڈے نال کبڈی نال بھرپور پیار کردے نیں، زندہ باد، مہربانی۔ سردار مبشر ڈوگر، سردار حیدر ڈوگر صاحب اور نال نال بھائی مقصود صاحب۔ اگے ایہناں دے منڈے دو کرو تے باقیاں دے تن۔ اگے یا اسیں کھڈاؤندے، اگے 13 نال کھیڈدے آں۔ باقی چار۔ ایہہ ساڈی آہ صورت وی نا، پرچی ساڈی۔ استاد کاشا جی، میچ شروع کرا دیو، سٹیج توں آوازاں آن لگ پئیاں نیں، ہن جلدی کرو۔ ساڈے سارے سینئر کوچ ہوئے نیں بھائی نزاکت جٹ، استاد جبار صاحب، استاد تبیر اللہ صاحب، مہربانی کرو دوویں ٹیماں، رو یاسین صاحب، جلدی نال کمپرومائز کر کے جلدی میچ شروع کراؤ۔ یار، اوداں ہی پچھ رہیا۔ او بھائی، اتلیاں ٹیماں آ جاؤ، مہربانی آ۔ میچ اجے نہیں ہو رہیا، لیکن اتلیاں ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ، مہربانی جی۔ جیہڑی ٹیم ایس میچ چ حق تے ہوئے گی، اوہنوں بائی مل جائے گی، لیکن اگلیاں ٹیماں گراؤنڈ وچ جا کے میچ کھیڈو۔ مہربانی کرو یار، دوویں ٹیماں۔ بھائی ناصر، استاد جی، بھائی ناصر تھاؤ لا کے بیٹھے ہوئے۔ اٹھو یار، اک واری کرو تیاری، تیاری تے کرو بھائی یار۔ جھنگ دی ڈویژن آ، جھنگ دی آ، ڈویژن جھنگ فیصل آباد۔ جتھے وزن آئے گا، اوتھے فیصل آباد نہیں کھیلے گا، فیصل آباد نہیں۔ جتھے وزن دا۔ تے بھائی، تسی نہیں کھیل کے نہ کھیل کے، تسی کھیل کے جتھے سر، جتھے وزن آ جاؤ نا، اوتھے فیصل آباد نہیں۔ چودھری کریم جٹ دھاولا، چک نمبر 912، ساڈے کبڈی دے لور، کبڈی جان پنجابیاں وقاص مغل دے پیج تے بالکل لائیو جڑے نیں۔ بہت شکریہ، مہربانی جناب چودھری کریم جٹ صاحب دھاولا، چک نمبر 912L۔ ہو گیا فیصلہ بھائی کاش؟ ہاں جی، ہو گیا۔ وقاص جٹ جتھے وی ہو، اپنی ٹیم اپنی تیار کر لو، مہربانی۔ ایہہ دوویں ٹیماں اپنے اپنے جاپھی کھڑے کرو، برائے مہربانی دوویں ٹیماں۔ بھائی نواز علی جٹ یارا، جلدی نال جاپھی کھڑے کر لو۔ کیمرہ مین اگے ساڈی ریکویسٹ ہے بھائی جی، ذرا نا تسی اودھر کھڑو گے فیر ٹھیک ہے، تے نالے تاں اپنا سٹیج وچ آئے گا، نالے اودھروں دھپ نہیں پیندی، میچ سوہنا آئے گا۔ چودھری حبیب گجر صاحب 2915 والے جناب، بہت شکریہ، مہربانی۔ چودھری بلال صاحب، چودھری اعجاز کمبوہ صاحب، چودھری علی محمد گجر صاحب، چودھری عمیر گجر صاحب، چودھری بلا گجر صاحب اور چودھری مون گجر صاحب۔ میاں چنوں اکثر 2915 والے ساڈے جنے وی مہمان آئے نیں، ساریاں دا بہت شکریہ، مہربانی۔ حاجی لطیف ڈھڈا صاحب، چک نمبر 3 جو اپنا 3914، اور نال نال چودھری عبدالستار کالا کھنے والا، چودھری علی افضل ڈھڈا صاحب، ڈاکٹر شہباز، استاد محمد انور دوست جتھے وی، اک واری استاد جی گراؤنڈ وچ آؤ۔ دوست محمد انور، سارے گروپ دا بہت شکریہ، مہربانی۔ چودھری کالا کھنے والا وی آؤ۔ او بہہ جا یار۔ لو کبڈی شروع ہون لگی، اودھرلیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ چلو یار، کبڈی شروع کرا دیو، باقی سارے بندے باہر آ جاؤ یار، جیہڑے کپڑیاں والے بندے نیں وچ۔ لالا فرخ صاحب ساڈے بھائی 214 گاؤں کھدر والا، اوہ وی تشریف لے کے آئے جناب، بہت شکریہ، مہربانی۔ بھاونے جٹ دے کزن، ویلکم جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ہاں جی، اتلیاں ٹیماں برائے مہربانی آ جاؤ، ایہہ دوویں ٹیماں ریڈی ہو گئیاں نیں۔ کبڈی شروع ہون جا رہی، پہلا پہلا میچ شکیل جٹ میموریل کبڈی ٹورنامنٹ، چک نمبر 3/14، 25 مارچ 2022۔ اور اج پاکستان دی کرکٹ ٹیم دی بڑی یادگار دن اے۔ 25 مارچ 1992 پاکستان قومی ٹیم نے جو ورلڈ کپ جتیا سی، اج اوہدی سالگرہ جے۔ اک واری تاڑی مارو پاکستانی ٹیم واسطے۔ اج جیہڑا 1992 the world cup Pakistan قومی ٹیم نے جتیا، اوہ وی اج دے دن ہی جتیا گیا سی، 25 مارچ نوں۔ اور نال نال کبڈی شروع کراؤ، مہربانی۔ اوہ تاں جیہڑا اپنا مرزا ظہور الٰہی ساڈے مصر والے نے شاندار پیزا ہٹ، اور نال نال چوہدری قیصر ورک صاحب، ذریعہ سرگجر صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ استاد رانا امجد منجھ صاحب اور نال نال ساڈے رانا آصف منجھ صاحب۔ میاں انور منجھ صاحب۔ لو کبڈی پائے گا نوجوان محمد عبداللہ، چک نمبر 4/14 دے ولوں۔ لو پہلی کبڈی، تاڑی مارو یار اک واری۔ پہلی کبڈی منڈا پا رہیا چھوٹا نوجوان جو عبداللہ، اس توں پہلاں 16/7 والا فلڈ لائٹ کبڈی ٹورنامنٹ بہت تگڑا کھیڈیا منڈا۔ اس ٹائم پاؤندا ہے ریڈ، اگوں چار جاپھی، اک بنے اوہ بھاوی جٹ نال ٹکر ہوئی اے۔ اس ٹائم استاد جج بھنڈر دا شاگرد لگا سی، لیکن نمبر ہویا عبداللہ دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دا۔ لو ایہہ کبڈی پائے گا منڈا خالد بھٹہ۔ چوہدری عتیق ڈھلوں سٹیج تے آئے جی۔ دبیا نہ کو نہ کوئی بندہ، چھیڑ خانی کرو، مہربانی۔ عتیق ڈھلوں سٹیج تے رابطہ کرو، مہربانی۔ لڈو شاہ دے بھٹہ، خالد بھٹہ تے لڈو شاہ، تاڑی مارو تاڑی۔ تاڑی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او جیو بابا لڈو شاہ۔ ایہہ کیمرہ مینو توجہ کرنی، منڈا میاں چنوں دا جے۔ ایس ٹائم جیہڑا جنے وی یوٹیوبر آئے نیں، جیہڑا جاپھی جپھا لا رہیا، ایہہ آ لڈو شاہ، حافظ لقمان دا شاگرد راجے دا۔ تگڑا جپھا مار کے پہلا نمبر جوڑیا چاہل دی ٹیم دے کھاتے۔ سردار عابد ڈوگر وی جو برادری ٹیم نوں جپھا لگن توں خوش ہو رہے نیں جناب۔ زندہ باد۔ اودھرلے بنے سردار حیدر ڈوگر صاحب، مقصود ولی ڈوگر صاحب، چوہدری ارشد سندھو صاحب، چوہدری ارشد جٹ صاحب 88 وارل۔ کبڈی کون پائے گا فیر؟ سکھا ڈوگر تے بھاولی جٹ، سجاول جٹ آرمی والا، دونیں آرمی، دونیں آرمی۔ ڈوگر تے جٹ، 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 جٹ کر گیا کمال، کر گیا کمال، بلے بلے ہوندی ہوئی۔ اک واری مارو تاڑی بھاولی جٹ واسطے۔ رانا بلا یوکے والے، اوہناں the club دا منڈا ایس ٹائم جو پورا سپانسر کردے نیں، اور نال بھائی فقیر حسین کالا پستولی تے ساڈے وڈے ویر چوہدری جج بھنڈر، اوہناں دا ہے شاگرد۔ جی جی، اتلیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ چنگے میچاں چ اینی نہیں، رولا پیندا رہندا، کوئی ٹینشن نہ لیا کرو۔ چوہدری کالا کھنے والا، چوہدری حاجی لطیف ڈھڈا صاحب اور نال نال چوہدری علی افضل ڈھڈا، ساڈے بھائی 2016-17 دے دور وچ سب توں تگڑی کبڈی کسوال چ کرائی۔ بڑے بڑے نامور پلیئر آئے، پاکستان دے نامور چوہدری عمران اشرف صاحب، ساڈے بھائی سیاسی سماجی شخصیت، اوہناں دے ڈیرے تے تگڑے کبڈی دے ایونٹ کرائے گئے۔ استاد غلام نبی جٹ ہوناں نے، چوہدری کالے کھنے والا نے، اور نال نال 2020، 21 اور 22 وچ جو ایہہ پگ سر تے بنھی ہے کبڈی چنگی کراؤن دی، رانے کاشے نے، سردار عابد ڈوگر ہووے، چوہدری یاسر ڈھڈا اور نال نال چوہدری نزاکت جٹ 3/14، چوہدری سعید جٹ صاحب، چوہدری عتیق ڈھلوں صاحب دا شکریہ، مہربانی، اور نال نال بھائی آصف صاحب، سارے ہی ساڈے انتظامیہ دا شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ جو چنگی کبڈی کرا رہے نیں ایس ٹائم کسوال دی سرزمین اتے، 3/14 دی دھرتی ہے جناب، جنہاں دا پنڈ دا سب توں وڈا کھلاڑی وقاص جٹ ہے، دانا مہر ہے، لیکن اوہناں دے نال نال ایہناں نے سارے انٹرنیشنل پلیئر بنا کے تے کھلا چھڈے نیں۔ اپنے پنڈ دے منڈیاں دے چنگے ہون دے نال نال دوسرے وی ساڈے جنے انٹرنیشنل پلیئر نیں پاکستان دے، سارے ہی چواں ٹورنامنٹاں وچ اس پنڈ وچ آئے نیں جناب۔ بڑی مہربانی، زندہ باد جناب۔ ساڈے جنے وی دوست احباب آ رہے نیں، بھائی ناصر جی ٹیم دی تیاری کراؤ، وچ گراؤنڈ تے آؤ، مہربانی۔ سردار مقصود ولی ڈوگر صاحب ولوں اعلان ہے، کبڈی شروع کراؤ۔ سردار حیدر اور مٹھو ڈوگر صاحب۔ فیر اک واری 500 روپیہ انعام برائے ناں سر، شکریہ، مہربانی جناب چوہدری ارشد صاحب۔ چار دی ٹیم دے چار جاپھی، جنہاں دے تن منڈے محکمے دے نیں، ایلیٹ پولیس دے نال دو آرمی۔ اور اودھرلے بنے ساڈی تن اپنا ٹیم ہے جو 6/12 دی، اوہناں وچ وی بھاولی جٹ ساڈا فوجی بھرا اور نال نال استاد سرور سل جٹ دا شاگرد سدا اپنا افضل بھٹی آیا جے، علی جٹ وی تگڑا جاپھی، نال اویس جٹ ساڈا ینگسٹر کبڈی دا کھلاڑی۔ دوناں بنے ٹیماں پوریاں تگڑیاں، نالے جوڑ وی پورے بھار دا اے۔ اج دیکھو بخاری جی، ایتھے کون جتدا تے کون ایتھے ہاردا اے۔ بالکل ٹاپ دے کبڈی مقابلے۔ یار جیہڑے میچ شروع ہو گیا، اک واری کبڈی شروع کراؤ نا۔ جیہڑے جیہڑے منڈے تہاڈے آئے نیں، سارے ہی چنگے نیں، گھٹ دے اک وی منڈا نہیں۔ جیہنوں موقع ملدا کھیلن دیو، لیکن میچ ہون دیو۔ کوئی گل نہیں ڈوگرا، کوئی گل نہیں، لائیو چلدا پیا سامنے کیمرے تے کھلوتا ڈوگرا۔ اوہناں دے دو نہیں، چار کھیڈن دا، تاں کہ تسی ایتھوں ٹھنڈے جیہڑے مرضی پا لو، سدھے پا لو۔ اوہ تے کیا؟ شاہیا جی، وچ آنا ہی پینا اے، استاداں دی ٹیم آ، کجھ کرو یار جلدی نال۔ چار پائے، دو پاؤنے سی۔ چار پائے، رولا ہا۔ جاپھی کھڑے ہو گئے بھائی نواز غضنفر، جاپھی کھڑے ہو بھائی یار۔ چوہدری محمود جٹ ساڈے بھائی چھوٹے 39/14 توں، اوہناں دا وی بہت شکریہ جناب، مہربانی، زندہ باد۔ سردار حاجی احسان ڈوگر، 4114، سپیشل لاہور توں آئے نیں کبڈی ٹورنامنٹ واسطے جناب، بہت شکریہ، مہربانی۔ اور نال نال ساڈے بھائی میاں فرحان صاحب 614 والے، اوہ وی جو کبڈی جان پنجابی دے کیمرے راہیں لائیو نظارہ لے رہے کبڈی دا، بڑی مہربانی جناب، زندہ باد۔ یار 20-5، 20 دے میچ ہونے نیں، اتری ٹیماں جلدی نال آ جاؤ، ایہہ میچ شروع ہون دیو برائے مہربانی۔ دونے ٹیماں اگے ریکویسٹ ہے، کبڈی شروع کراؤ یار۔ او بھائی کاشا، اینی دیر نہ لاؤ یار، پہلے میچ ہی تسیں اک پورے میچ the time ضائع ہو گیا جے۔ اتلیاں ٹیماں یار آ جاؤ، مہربانی کرو۔ ہاں جی، کبڈی پا گیا منڈا عمران مانا جٹ، پنڈ 4712، چیچہ وطنی، پاکستان آرمی دا نوجوان گبھرو۔ اک بنے غضنفر ڈوگر نال لڈو شاہ تے نواز ڈوگر، نواز ڈوگر، تاڑی مارو تاڑی، بلے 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 بلے، کیا بات ہے۔ اور جی شیرا، ایہہ ناصر ڈوگر دا وڈا ویر، بھائیاں چوں پہلا نمبر ہے، استاد بشارت دا شاگرد ہے، استاد۔ اوئے ہوئے ہوئے، اوئے ڈوگر ریڈر دے کھاتے، گڈ مانیا، زندہ باد جی۔ ہاں جی، عبداللہ فیر کبڈی پاؤن واسطے، نوجوان ریڈر محمد عبداللہ۔ کبڈی دے اگلے وارے دے وچ میدان دے، کھیڈ میدان دے وچ نوجوان ریڈر۔ ایہہ راحت ہے، بندے تھلے بہا لو یار، پرلے سارے ہی۔ ہاں، عبداللہ دے نال ٹکر ہوئی ہے بھاولی جٹ دی۔ دوناں دا اکو محکمہ، دونے فوجی بھرا، آرمی، بھاولی جٹ تے محمد عبداللہ۔ جی، جی، جی۔ ہاں جی، چلدے میچ منڈے نے اپیل کیتی، لیکن اک واری فیر ڈھیریاں کراس کر کے فیر جو مرضی کرو، لیکن کھلا ہتھ کوئی بندہ نہیں مارے گا۔ مہربانی کرنی ہے، کوئی جاپھی فاؤل نہیں مارے گا۔ گڈ، شاباش بھاولی، زندہ باد شیرا۔ چودھری ساجد جٹ دا پتر، جج بھنڈر دا شاگرد۔ ایہہ دوواں ہتھ کھڑے کیتے نیں، نمبر کیہدا ہویا؟ ہاں جی، نمبر دتا جی کبڈی نوں کہندے ملیا۔ اگلی کبڈی پا گیا فیر اک واری نصراللہ رحمانی۔ حافظ شفقت دے نال لڈو شاہ دے نال اپنا شاہ زیب۔ چار تگڑے جاپھی، 4-14، استاد بشارت پہلوان ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر، اوہناں دی ٹیم۔ اج دا خوبصورت نظارہ کبڈی دا۔ لڈو شاہ نال ٹکر ہوئی ہے نصراللہ دی۔ راجے الفت دا فیورٹ کبڈر ایس ٹائم لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ اک انک ہور جوڑیا اپنا کبڈر نے۔ گڈ، شاباش۔ سپنا ڈوگر پائے گا کبڈی۔ چک نمبر 4-14 دی ٹیم ولوں بالکل نواں منڈا، ینگسٹر ریڈر۔ اک بنے اویس جٹ، سجاول جٹ، دوویں جٹ اپنا جٹ نیں ڈوگر جی۔ اوہنے کہیا توں لنگھ جا، ساڈی خیر۔ ریفری صاحب دا جو اشارہ ہوئے گا، لین ڈھیری دے اتے گھڑی جان ڈئے یار۔ سکھے ڈوگر نے جو ہتھ کھڑا کیتا تے ریفری صاحب دے فیصلے نال انشاءاللہ دتا جائے گا پوائنٹ دی پوزیشن۔ کہ ویکھ تماشے لوڑاں دے، رشتے دیکھ تماشے تھوڑاں دے، رشتے ناتے لوڑاں دے، موسمی رکھاں ورگے لوگ، ٹر گئے یار بوڑاں دے، ٹر گئے ہانی بوڑاں دے۔ نمبر کیہدا آیا جی؟ جاپھی دا نمبر ہویا جی۔ جوارا بینڈ والا اپنا سٹیج دے پچھے آؤ، مہماناں نوں ریسیو کرو جی۔ اک اک کوڈی دے بعد اپنا ریویو لیا جا رہیا۔ بینڈ والی جنی وی کمپنی ہے، سٹیج دے پچھے آؤ جی۔ چودھری ارشد سندھو صاحب ساڈے اج دے مہمان، چک نمبر 3-14۔ او یار، کوئی بندہ آ باہروں کداں آواز آ رہی اے؟ ہاں جی، کراؤ شروع یار کبڈی۔ یار پنجابی ساڈے کیمرے وچ لائیو دیکھیا جا رہیا جناب، بہت شکریہ، مہربانی۔ مرزا ظہور الٰہی صاحب ساڈے 14 والے، جنہاں دے پنڈ سب توں پہلا ٹورنامنٹ اسیں کبڈی دا کیتا۔ بہت شکریہ جناب، زندہ باد۔ اوس ٹائم ناصر ڈوگر دا اوور کھیڈیا، نال عابد گھوڑا 6 14، چودھری تھانیدار گجر کاکا نمبر 6 14 والے، اوہ وی آئے نیں جناب، بڑی مہربانی، زندہ باد۔ اور اوہناں دے نال نال صابا گجر، ساڈا کبڈی دا نامور پلیئر۔ استاداں وچ آنا ہی پیا، میرا خیال ہن کجھ کرنا ہی پینا۔ استاد جبار جی، تسیں وی ذرا نا مہربانی کرو بھائی جی، کبڈی شروع کراؤ۔ میڈیا دے تمام ویراں دا شکریہ، مہربانی نال۔ ساڈے جنے وی یوٹیوب چینل آئے نیں میاں چنوں توں، ایس ٹائم اپنے کیمرے دی اکھ نال بھائی قدیر صاحب، بھائی عابد علی جو لائیو کوریج کر رہے نیں، بڑی مہربانی، شکریہ۔ شکیل جٹ 320 چینل، چنوں ٹی وی، 20 نیوز چینل اور کبڈی دے سٹار، کبڈی official channel, city point T V, زندہ باد جناب۔ دو نمبر ہور۔ اتریاں ٹیماں آ جاؤ یار، مہربانی دوویں۔ تن جو اپنا 3 14 تے 13 11 شاہین کبڈی کلب، دوویں گراؤنڈ وچ ٹیماں پہنچ جاؤ۔ جا چودھری، جا یار۔ چودھری ادریس ڈھڈا صاحب، کجھ کرو، میچ شروع کراؤ یار، مہربانی کرو۔ او بھائی، توں تاں کیمرہ لا۔ او یار، کبڈی شروع کراؤ ہن نوں۔ اک میچ پورا ہونا سی، لیکن میرا خیال اے کہ تن تن کبڈیاں چ مساں پئیاں نیں۔ ایہدا مزہ تاں نہیں، جیہڑی لاہوروں تک دنیا آ گئی آ۔ ایہہ تاں رولا ہی اے میرا۔ منڈے کی دو آتی۔ چلو، چلو۔ آ کرسی روک لا ادھر۔ او بھائی سپیکر والیا، لاہور تک بندے آئے آ۔ او یار، کبڈی شروع کراؤ، بڑی بڑی دوروں عوام آئی تہانوں ویکھن واسطے۔ نہیں تر کے آیا۔ استاد جبار صاحب ساڈے سینئر پلیئر آ گئے، ہن انشاءاللہ فیصلہ ہو جائے گا۔ مہربانی کرو تھانیدار صاحب، تسیں وی آ گئے ہو، جلدی کرو یار، کبڈی شروع کراؤ۔ ایہہ علیحدہ علیحدہ ساریاں نوں پینا اے۔ ایہہ وکھرے وکھرے نیں۔ ہاں جی، پوری دنیا دے وچ ایس ٹائم کبڈی لائیو دکھائی جا رہی اے اور کبڈی صرف ایس ٹائم پاکستان چ ہی ہو رہی اے۔ انڈیا، کینیڈا بالکل کبڈی بند ہوئی اج کل۔ صرف اور صرف پاکستان وچ کبڈی دے جو اج کل نویں میچ ہو رہے نیں، اس کر کے ہر بندہ میچ ساڈے دیکھ رہیا، جتھے جتھے وی لوک کبڈی نوں چاہن والے وسدے نیں، ہر بندہ ضرور کبڈی ویکھدا 3 14 دی۔ لیکن ویکھے گا تاں جے کبڈی ہوئے گی، تے جے رولا ہی رہیا تے فیر رولا تے بندے آپ جیہڑا مرضی پا لین۔ آ جاؤ، آ جاؤ یار، برائے مہربانی جلدی نال کبڈی شروع کراؤ۔ دانیا توں ایتھے باہر پھر رہیا۔ خالد بھٹہ پائے گا کبڈی جی، خالد بھٹہ۔ ہاں جی، فیر اک واری منڈا نوجوان ریڈر کھیڈ میدان دے وچ 49 بارل دی ٹیم ولوں ایس ٹائم تے پاؤندا اے کبڈی۔ اک ٹور انٹرنیشنل کیتا گبھرو نے، لیکن اگوں لگا شاہ زیب، شاہ زیب بھائیاں چوں پنجواں نمبر۔ اج دا تگڑا جاپھی، بالکل اگوں پوری ڈک پائی اے اور بھٹہ وی بڑے تجربے دے نال جو نمبر لین چ کامیاب ہویا تے نمبر ہو گیا 49 بارل دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی عرفان دلہ کبڈی پائے گا نوجوان ریڈر، فیر اک واری وچ میدان دے محمد عرفان دلہ۔ اس طرح راجے حیدر نوں چھوٹا دلہ کہہ دیندے نیں، لیکن ایہہ اویس جٹ تے عرفان دلہ، دلہ جٹ بالکل برابر دا قد کاٹھ نیں، لیکن عرفان دلہ جو خوبصورتی نال نمبر دا کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے، اک نمبر ہور 4-14 دی ٹیم دے کھاتے جناب۔ زندہ باد۔ چلو شیرا پا کبڈی، مانا جٹ پائے گا کبڈی۔ اسیں گبھرو پت پنجاب دے، ساڈی کوئی نہ چلے چال، اسیں ساڑ کے رت سریر دی، شاہد دتے دیوے بال، شاہد دتے دیوے بال۔ شاہ زیب تے مانا۔ او ہو ہو ہو۔ او زندہ باد شیرا، تاڑی مارو یار۔ تگڑا جپھا، بہادر شکرے دا چھوٹا ویر، خوبصورتی نال سوہنا جپھا لا کے نمبر دا کیتا وادھا۔ اک واری فیر قیصر اور سکھا ڈوگر لے گیا نمبر۔ او تیرے صدقے، چشتی وانگوں ناچ کردا اے منڈا۔ اک انک ہور ودھیا ڈوگراں دی ٹیم دا۔ نصر اللہ رحمانی کبڈی پائے گا فیر اک واری ریڈر وچ میدان دے۔ نصر اللہ، فہیم رحمانی، دانا رحمانی، نصر اللہ رحمانی، تن منڈے تگڑے کھیڈ رہے نیں ایس گراؤنڈ دے وچ۔ اور نوازہ ڈوگر لا کے اپنا غضنفر ڈوگر، غضنفر تے نصر اللہ۔ آیو تیرے صدقے، اے پوائنٹ کبڈر دا۔ اوئے ہوئے۔ سیانے بندے پھڑ لیا دوواں نے، لیکن بندے باہر کڈھ جانا، پر اوہناں دا کی قصور ایتھے؟ ڈوگر صاحب، کوئی گل نہیں۔ قدیر منجھ ساڈے بھائی اور پورے منجھ برادران، مدثر منجھ 1-14 توں جنے وی آئے نیں، ویلکم جناب، شکریہ۔ کبڈی فیر پائے گا محمد عبداللہ۔ عبداللہ دی پیندی ہوئی کبڈی۔ ساڈے جنے وی دوست احباب اج دے مہمان آ رہے نیں، اوہناں دا وی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانے کاشف ولوں ساڈے تمام اج دے مہمان خصوصی جو سٹیج تے پہنچ رہے نیں، اودھر بنے کبڈی پائے گا خالد بھٹہ۔ خالد بھٹے دی کبڈی۔ راہ روٹی ہویا اے، اج تے ٹکا وی ٹویا اے۔ او کیہڑا کنا سجن اے، ساڈے دل تے لکھیا ہویا اے۔ لڈو شاہ تے بھٹہ، بھٹہ تے لڈو شاہ، بالکل جوڑ برابر دا، جوڑ برابر دا۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ اک ہور ودھیا 49 بارل دا۔ چل وی قیصر ڈوگر دی کوئی کبڈی سامنے۔ جیہڑے ساڑ کے کشتیاں آؤن میدان، جیہڑے ساڑ کے کشتیاں آؤن میدان، جیہڑے گبھرو کسے توں۔ ایس ٹائم اودھر کون لگ گیا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بالی جٹ تے قیصر ڈوگر، ڈوگر تے جٹ، جٹ نے فیر جوڑا قابو کیتا ہویا۔ کھچاں وجدیاں ہوئیاں، زور لگدے ہوئے، کہ لا دے زور تھوڑا جیہا ہور۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اینی ٹائم ملن دے باوجود جپھا گوڈا باولی، او وڈے استاد دا شاگرد اے۔ ایویں نہیں رانے عبداللہ نے جم بنا کے دتا، منڈے تگڑے کھیڈدے نیں۔ زندہ باد دا فقیر حسین کالا پستولی ساڈا بھائی لائیو نظارہ لے رہیا کبڈی دا۔ اودھرلے بنے فیر مانا جٹ ہو گیا۔ سردار عابد ڈوگر جی، اک واری آنا جی۔ ہاں جی، عابد اپنا کبڈی فیر پائے گا عرفان دلہ۔ چوہدری نقیب صاحب پٹرولیم والے ساڈے اج دے مہمان۔ لو فیر کبڈی ویکھنی پینی اے۔ علی جٹ تے عرفان عبداللہ، عبداللہ، علی، علی۔ پوائنٹ ہو گیا عبداللہ دا۔ نمبر 4-14 دی ٹیم دے کھاتے، اک انک ہور ودھیا۔ سردار آصف ڈوگر ساڈا بھائی 4-14 دی چھوٹی ٹیم دا کوچ اے، اوہ وی ایس ٹائم بھرپور نظارے لے رہیا۔ چوہدری ندیم صاحب پٹرول پمپ والے ایس ٹائم اڈا قصبہ دے نال تشریف لے کے، بڑی مہربانی۔ کبڈی پائے گا نوجوان ریڈر اک واری فیر نصر اللہ۔ شاہ زیب لگا جے، بھیبا فیر جپھا لاؤن دی کرے گا کوشش۔ اج دا جوڑ برابر دا، دونے آرمی دے نوجوان۔ آؤ کھچیا جوڑا، لیکن فیر مگرا بھریاں قینچی پائی، تاڑی مارو یار، تگڑا جاپھی۔ سردار حیدر ڈوگر جی، بلی ڈوگر صاحب نظارہ لے رہے نیں کبڈی دا۔ ایس ٹائم اوہناں دے پنڈ دا منڈا، گڈ یار بھیبیا، اک واری بھیبا آئے جی۔ شاہ زیب، ایدھر ایسا نہ ویرے نہیں۔ اپنا شاہ زیب سٹیج تے وی آئے، چودھری شاہ زیب ڈوگر صاحب سٹیج تے بیٹھے نیں، چودھری ندیم صاحب نیں، اپنا نعمت پٹرولیم والے، ناصر ڈوگر تے اویس جٹ۔ اویس جٹ نواں منڈا بالکل، لیکن ناصر ڈوگر وی منڈا پرانا کھڈاری اے، تجربہ پورا رکھدا۔ ایس ٹائم دیکھنا پئے گا باہر کون کڈھے گا۔ آ جی او شیرا، تجربے دے نال ہی۔ چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے۔ رائے اظہر کھرل صاحب ساڈے مہمان جناب، بہت شکریہ، مہربانی۔ رائے مظہر کھرل صاحب اور جناب چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے، راتوں رات پٹرول جاندا 165 دے، پر اودھرلے بنے فیر اوہ بھٹے دی کیا، اپنا لڈو شاہ نے کیا کمال کیتی اے، کھچیا ہے لیکن بندہ فیر نکل گیا۔ چودھری ارشد سندھو صاحب، اودھرلے بنے چودھری ارشد جٹ صاحب تے نمبر خالد محمود بھٹے دے کھاتے۔ کوئی بندہ اگے آ کے لت نہ لاوے یار، مہربانی کرنی اے۔ زندہ باد جناب ساڈے نعمت پٹرولیم والیاں دا شکریہ بھائی ندیم صاحب، چودھری شاہ زیب، سردار شاہ زیب ڈوگر صاحب، رائے مظہر کھرل صاحب۔ برابر اے۔ او تاڑی مارو یار، کوڈی برابر ہو گئی اے۔ میچ تاں ٹھیک چل رہیا جی۔ شاہ نواز شاہی استاد جی، تہاڈے استاداں دی ٹیم اے۔ ہاں جی، کبڈی پائے گا منڈا فیر دلہ، محمد عرفان دلہ پاؤندا اے کبڈی وچ میدان دے۔ اگے ول چار جاپھی، اک بنے اوہ لگا بھاولی جٹ، سجاول جٹ۔ اپنا جج پنڈر توجہ کرنی بھائی، تیرا شاگرد اے شانی کوبرے دے کلب دا منڈا۔ آ گیا شہزادہ دلہ، چار 14 دے ڈوگراں دی ٹیم دے کھاتے نمبر دا کیتا وادھا۔ فیر کبڈی پائے گا مانا جٹ، چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب۔ آیا غضنفر ڈوگر اے۔ پہلاں قینچی پائی اے، لیکن ہتھ مگروں ٹکایا۔ ناصر ڈوگر پائے گا کبڈی وچ میدان دے۔ آئے ہائے ہائے، وڈا جاپھی لگ گیا، پر ویکھنا پینا جے۔ ناصر ڈوگر تے بہاولی جٹ، بہاول سجاول والی جٹ۔ جی چودھری ارشد سندھو صاحب 1000 روپیہ برائے اناؤنسر سردار حیدر ڈوگر صاحب، چودھری ارشد جٹ صاحب اپنی آمد تے 1000 روپیہ انعام، کمنٹر دی حوصلہ افزائی نال بھرپور شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا فیر اک واری کون؟ ریڈر دا نام اے نصراللہ رحمانی۔ حافظ لگا تجربے کار کھلاڑی، پر پوائنٹ ہو گیا فیر ریڈر دا۔ ہاف ٹائم دے وچ دوسریاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ بھائی۔ ناصر آ جاؤ یار، مہربانی۔ نال نال 3-14 دی ٹیم وقاص جٹ، دانا مہر، راجہ حیدر جی پہنچن دی کوشش کرو۔ سکھا ڈوگر، چودھری ادریس ڈھڈا صاحب، چودھری عتیق ڈھلوں صاحب، چودھری شاہدا ڈھڈا۔ آؤ اے سکھا ڈوگر، سکھا ڈوگر لے گیا نمبر ناصر ڈوگر تے نواز ڈوگر دا کزن، ماسی دا پتر۔ ایس ٹائم بالکل تناں ڈوگراں دے وڈے قد نیں۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے انعام، گڈ، شاباش۔ چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب، رائے مظہر کھرل صاحب، ملک امجد اعوان صاحب۔ اودھرلے بنے دیکھنا پینا جے مانا جٹ تے شاہ زیب، شاہ زیب تے مانا جٹ۔ ڈھیری نوں ٹچ لگا، ہن ریفری صاحب سوچ کے نمبر دین گے، کیہدے کھاتے جڑدا۔ کبڈر نوں ملیا پوائنٹ ساہی دا۔ زندہ باد جناب سردار عابد ڈوگر صاحب، رانا کاشف صاحب، چودھری سعید جٹ، چودھری نزاکت علی جٹ صاحب، چودھری یاسر ڈھڈا صاحب دبئی والے، جنہاں دا بھرپور تعاون اور حمزہ کمبوہ دی بڑی محنت دے نال خوبصورت سجا کبڈی میلہ۔ جبارہ بینڈ والا سٹیج دے پچھے آؤ جی۔ بینڈ دی ساری کمپنی سٹیج دے پچھے پہنچے۔ دلہ پائے گا کبڈی فیر نوجوان، کہ راہ دے وچ بیٹھی ہونی، راہ دے وچ بیٹھی ہونی بولی جان کے، او دلیا وے ٹوکرا چکاویں آن کے۔ لیکن اے لگا کنگ جاپھی، کنگ جاپھی اویس جٹ، رانے حماد دا یار۔ ہاں جی وقاص مغل جی، کوریج پوری آنی چاہیدی اے۔ اویس جٹ پنڈ ننجا والیاں دی دھرتی دا شہزادہ، چھوٹی عمر چ وڈیاں ملاں مارن والا منڈا جاپھی اے، جیہڑا نہیں ڈکیا گیا، اوہنوں اویس نے ڈکیا اج تیکر۔ نان سٹاپ ریڈر روکن دی کوشش کردا اے منڈا، لیکن فیر جی پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ گڈ، شاباش۔ اویس آئے جی۔ سردار حیدر ڈوگر کولوں اپنا نام لو سٹیج توں، اویس جٹ۔ چودھری اسلم صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب، رائے مظہر کھرل صاحب، سردار حیدر ڈوگر صاحب، 1000 روپیہ انعام میرے واسطے جناب، بہت شکریہ، مہربانی۔ اور نال نال چودھری ارشد سندھو صاحب ولوں وی انعام آیا، چودھری ارشد جٹ صاحب ولوں وی انعام بھیجا گیا جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ اور غضنفر ڈوگر تے خالد بھٹہ، بھٹہ تے ڈوگر، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اٹھ بڈھیا ڈھگیا۔ تینوں ٹھوکن کاں، تیرے گلوں پنجالی لتھ گئی، تیرا کسے نہیں لینا ناں۔ ایس ٹائم منڈے جپھے لاؤن دی کوشش کر رہے نیں، پر اودھرلے بنے فیر قیصر ڈوگر تے سجاول بھاولی جٹ۔ جٹ تے ڈوگر، کھچاں وجدیاں ہوئیاں ڈوگر دیاں۔ آ گیا، تاڑی مارو روپیے اک واری یار، گڈ، شاباش۔ ایہدے نال ہی پہلا ہاف مکمل ہو گیا جی۔ میاں راحت صاحب ساڈے کول ہون گے، نمبراں دی کی صورتحال ہے؟ میاں راحت پل۔ سردار مسعود ملی ڈوگر صاحب آئے نیں گراؤنڈ دے وچ، اور نال نال ساڈے جنے وی دوست احباب ایس ٹائم تشریف لے کے آ رہے، سارے مہماناں دا شکریہ، مہربانی جناب ٹورنامنٹ کمیٹی ولوں۔ 13 پوائنٹ 4 دے، 16 پوائنٹ انجم 12 دے۔ 4 دے کنے؟ 14، 14۔ جی ٹیم گراؤنڈ وچ انٹر ہو گئی ہے شاہین کبڈی کلب 13-11، بالی جٹ دی جو کپتانی وچ آ رہی ہے ایس ٹائم۔ سفیان چیتا، بلال جوڑا اور نال جنید بھٹی۔ جی زندہ باد جناب، خوبصورت کبڈی ٹیم 13-11۔ میاں عثمان لطیف ایڈووکیٹ صاحب ساڈے مہمان آ رہے نیں۔ زندہ باد جناب، بہت شکریہ، مہربانی میاں عثمان لطیف صاحب ایڈووکیٹ۔ خوش آمدید جناب، زندہ باد۔ چوہدری ندیم صاحب نعمت پٹرولیم والے، اوہ وی تشریف لے کے آئے جناب، بڑی مہربانی۔ سردار شاہ زیب ڈوگر صاحب، 13-16۔ تناں نمبراں دا فرق ہے ہلکا جیہا، کجھ وی ہو سکدا۔ جیہڑے دو جپھے غضنفر کول بھجے نیں، اگر لگے تے میچ برابر ہونا سی۔ ہاں جی، چوہدری میاں عثمان صاحب ایڈووکیٹ اور اوہناں دے نال جنے وی دوست احباب آئے نیں، ساریاں دا شکریہ، مہربانی جناب۔ خوش آمدید، اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے اج دے کبڈی میچ دے مہمان خصوصی کبڈی جان پنجابیاں دی بھائی احمد شہزاد لک صاحب ساڈے مین ایڈمن، اور نال نال ساڈے جو امیر ہیرا ساڈا کبڈی دا کمنٹر، اوہ وی سٹیج ایڈمن ہے۔ شکریہ، مہربانی۔ لو فیر نمبر ہو گیا مانے جٹ دا 16 دا، 17واں پوائنٹ جڑیا جو ریڈر دے کھاتے۔ 13 دی ٹیم سائیڈ تے چلے جاؤ۔ اگلی ٹیم آ جائے مہربانی، 3-14۔ عرفان عبداللہ کبڈی پائے گا فیر۔ ایس ٹائم منڈا وچ میدان دے، عرفان دی دئی ہوئی کبڈی۔ اگوں چار جاپھی، اک بنے سجاول جٹ، نال اویس جٹ تے نال ویکھنا پینا، اویس فیر لگیا جے۔ اویس جٹ نے اور نال نال جناب رانا کلیم منج صاحب، میاں عثمان ایڈووکیٹ صاحب۔ آہ کبڈی ہو رہی ہے مربع۔ چوہدری عابد جٹ صاحب، 5-14، 10,000 روپے انعام، ٹورنامنٹ کمیٹی نال تعاون، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چوہدری عابد جٹ صاحب، میاں کلیم صاحب، اپنا رانا کلیم منج صاحب اور میاں عثمان ایڈووکیٹ صاحب، اوہناں دی پوری سنگت نوں ٹورنامنٹ کمیٹی ولوں جناب ویلکم ہو گیا، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ یار۔ کل نوں آیا جے۔ 3 دی ٹیم گراؤنڈ تے پہنچے، 3-14۔ لو کبڈی فیر سکھے ڈوگر دی، قیصر سکھا ڈوگر اور نال چوہدری ندیم صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب، اوہ وی آئے نیں۔ اس توں پہلاں سردار حیدر ڈوگر 4-14 والے، 1000 روپیہ برائے اناؤنسر، کمنٹر دی حوصلہ افزائی جناب، بہت شکریہ، مہربانی۔ لیکن جو ریفری صاحب ساڈے آئے نیں، دسن گے پوائنٹ کیہدے کھاتے ہوئے گا۔ گڈ، شاباش جناب، میاں عثمان ایڈووکیٹ صاحب، کلیم منج صاحب۔ رانا ارسلان شانی صاحب، ڈیرہ فرید ریسٹورنٹ والے، اوہناں دا وی انشاءاللہ تشریف لے کے آ رہے نیں۔ چوہدری کالا کھنے والا وی آیا، ساڈے کبڈی دے لور آئے نیں، بہت شکریہ، مہربانی۔ چوہدری عامل جٹ صاحب، 5-14 والے، 10,000 روپے انعام، ٹورنامنٹ کمیٹی نال تعاون، شکریہ، مہربانی جناب۔ چوہدری ارشد سندھو صاحب، رئیس صاحب، 3-14، اور نال نال چوہدری ارشد جٹ صاحب، 88-12، ساڈے مہمان تشریف لے کے آئے، شکریہ، مہربانی جناب۔ چوہدری ندیم صاحب دی پوری سنگت نوں جناب خوش آمدید کمیٹی ولوں، بڑی مہربانی جناب، زندہ باد۔ چوہدری ندیم صاحب، نعمت پٹرولیم والے۔ او یار، باہروں کوئی بندہ، اسیں ساڈے ریفری وچ کھلوتے نیں، اوہ آپے ویکھ لین گے۔ مہربانی کرنی ہے، کوئی بندہ باہروں نویں کوچنگ نہ کرو۔ جی زندہ باد جناب بھائی کلیم منجھ صاحب ایڈووکیٹ اور بھائی مدثر منجھ صاحب، بہت شکریہ، مہربانی جناب تمام منجھ برادران دا جو آئے نیں جناب، بڑی مہربانی۔ میاں عثمان ایڈووکیٹ صاحب۔ او یار، اینی دیر اکو میچ تے۔ سفیان چیتا ساڈا آیا جہانیاں منڈی توں، 10-3 نال۔ استاد امین جٹ، فخر پاکستان، سابقہ انٹرنیشنل کبڈی پلیئر، اوہناں دے پنڈ دا نوجوان کھلاڑی، اور اوہدے نال نال جنید بھٹی، استاد طاہر گاما ساڈا پاکستان لیجنڈ کبڈی پلیئر ہویا، اپنا وڈا گاما، ایہہ اوہناں دا نوجوان علاقے دا، پنڈ دا نوجوان گبھرو اے۔ ہاں جی، کبڈی پائے گا فیر اک واری ریڈر۔ فیر کبڈی پائے گا منڈا مانا جٹ، چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب اور اوہناں دے نال نال سردار ارشد، چودھری ارشد سندھو صاحب۔ اودھرلے بنے مانا، او لے گیا پوائنٹ ننجا دی ٹیم دے حصے۔ چودھری ارشد جٹ صاحب، میاں عثمان ایڈووکیٹ صاحب اور نال ایڈووکیٹ کلیم منجھ صاحب۔ اودھرلے بنے ٹیم گراؤنڈ آ رہی اے سب توں اگے راجہ حیدر، سجاد گجر، رتی ٹبی، شیخوپورہ شاہ کوٹ دا علاقہ۔ او ویکھنا پینا فیر اک واری اویس جٹ تے ناصر ڈوگر، ڈوگر تے جٹ، بلے بلے کراؤندا نوجوان ایس ٹائم منڈا جٹاں دا۔ اک واری تاڑی مارو یار زوردار، اک واری اپنی ٹیم دی آمد اے اور نال ہی چنگے جپھے دے دانا مہر تے اپنا فہیم رحمانی، وقاص جٹ، تاج جٹ، میاں نومی، رانا انصر رتی ٹبی والا، شانی کوبرا، راجہ حیدر، سجاد گجر۔ ایسے ساڈے شیخوپورے توں آئے نیں سجاد گجر، رانا انصر، دانی والا اور نال نال حاصل پور توں آیا اپنا جنید بھٹی، جہانیاں منڈی توں آئے نیں سفیان چیتا تے پاک پتن توں آیا منڈا ایہہ اپنا کی کہندے نیں خالد بھٹہ اور نال ہی سندھیلیاں والی دربار توں آیا جے منڈا عرفان عبداللہ۔ زندہ باد جناب، بڑی بڑی دوروں پلیئر ایس ٹائم رانے کاشے دے پنڈ وچ آئے نیں۔ ہر پلیئر نوں خوش آمدید جناب، شکریہ۔ ساڈے جنے وی ساری مہمان سنگت دا بہت شکریہ، مہربانی جناب۔ ساڈے خان علی خان بلوچ کسووال والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ ہاں جی، ٹائیگر گروپ دی کلی کلی سنگت دا شکریہ، مہربانی نال سردار حیدر ڈوگر صاحب، صدر مٹھو صاحب۔ جی زندہ باد جناب بابے کاشف ولوں، رانا کاشف، سردار عابد ڈوگر صاحب ولوں ساریاں سنگتاں دا شکریہ، مہربانی جناب۔ چودھری لطیف صاحب نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب، سردار ارشد سندھو صاحب اور نال نال فیر کبڈی ویکھنی پینی، مانا جٹ، حافظ شفقت اے۔ حافظ نے وی بڑے بڑے کہندے کہواندے سائی روکے نیں، پر ہن لگے گا پتہ۔ ایہہ آؤ حافظ اور نال مانا، بالکل ساڈے خوبصورتی کبڈی دی ایہی اے۔ گچیاں توں پہلاں جو مرضی کرو، لیکن کراس کرن توں بعد منڈے بالکل پیار نال ملدے نیں۔ 40 شیرا پا کبڈی۔ تیریاں بانگاں تے صلواتاں کاہدے لئی، ونڈدا پھرنا ڈھیر زکواتاں کاہدے لئی؟ جے توں عملاں نال نکھیڑے نہیں کرنے، فیر کرنا اے توں کالیاں راتاں کاہدے لئی؟ سکھا ڈوگر جو کبڈی نوں گرم کیتا تھوڑا جیہا ایس ٹائم سٹائل مار کے۔ عید توں بعد انشاءاللہ ٹورنامنٹ آئے گا۔ چک نمبر 1، 14 رانا اپنا امجد منجھ ساڈے بھائی اور نال مرزا ظہور الٰہی، اوہناں دے پنڈ وچ کبڈی ٹورنامنٹ دی انشاءاللہ تاریخ رکھی جا رہی اے رانے آصف منجھ دے پنڈ۔ او لگا لڈو شاہ جاپھی تے نال نصراللہ رحمانی تے اوہ، اوہنے کہیا جپھا نہیں لانا لگا کہ چھڈ دے لکھاں دا یا کوئی گل نہیں، کوئی بندہ کھلا ہتھ نہ مارے۔ ساڈے جنے وی مہمان آئے نیں، ساریاں دا شکریہ، مہربانی جناب چودھری ندیم نعمت پٹرولیم والے، سردار شاہ زیب ڈوگر صاحب۔ چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے 2000 روپیہ انعام برائے نوسر، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اور نال نال سردار شاہ زیب ڈوگر صاحب، پوری سنگت دا شکریہ، مہربانی۔ اودھرلے بنے لگ گیا منڈا سجاول جٹ۔ ہاں جی، اودھر بھاولی جٹ تے عرفان عبداللہ، بھاولی جٹ دی مارو تاڑی۔ ایہہ جج بھنڈر دا شاگرد اے، ایہدے استاد نے وی کبڈی چ اپنا وڈا نام کمایا۔ رانا دلہ ساڈے بھائی یو کے والے اور نال نال جناب چودھری علی محمد گجر صاحب 1311 والے، جیہڑے ایہناں نوں سپانسر کردے نیں۔ زندہ باد جناب چودھری ندیم صاحب نعمت پٹرولیم والے، اوہناں ولوں 15,000 روپے انعام ٹورنامنٹ کمیٹی، 2000 روپے انعام برائے اناؤنسر کمنٹیٹر دا جناب، بڑی مہربانی۔ لو آخری کبڈی میچ دی پائی جا رہی اے ایس ٹائم۔ ندیم بھائی دی پوری سنگت نوں سلام جناب، ٹورنامنٹ کمیٹی ولوں ویلکم ہو گیا جناب، شکریہ مہربانی۔ ندیم صاحب نعمت پٹرولیم والے ساڈے اج دے مہمان، اوہناں دی پورے گروپ نوں جناب ویلکم۔ لو 49 دی ٹیم میچ ون کر گئی اے، پہلا میچ ہویا مکمل اے۔ دسو میاں راج صاحب، پوائنٹاں دی کی صورتحال اے؟ میاں عثمان ایڈووکیٹ صاحب اور ایڈووکیٹ کلیم منجھ صاحب، 24 پوائنٹ 49-12، 17 پوائنٹ 4-14۔ 7 نمبر the match دا جو فیصلہ ہویا، بالکل تگڑا میچ اے۔ 2، 4، 5 نمبر دی کوئی گل نہیں ہوندی۔ اک ٹیم ریگولر کھیڈ رہی اے، اک ٹیم ذرا فیر دوبارہ چھڈ کے شروع کیتی کبڈی، لیکن میچ اوہ چنگا سانوں ویکھن لئی ملیا۔ شکریہ مہربانی جناب بھائی ندیم صاحب نعمت پٹرولیم والے اپنی پوری سنگت دے ہمراہ تشریف لے کے آئے، ہن واپس جا رہے نیں، بڑی مہربانی۔ خوش آمدید جناب میاں عثمان ایڈووکیٹ صاحب اور بھائی قدیر منجھ صاحب، بھائی مدثر منجھ صاحب، ایڈووکیٹ کلیم منجھ صاحب، منجھ برادراں دا شکریہ مہربانی۔ مرزا ضیاء الٰہی صاحب ولوں ساڈے واسطے 500 روپیہ انعام آیا جناب، بڑی مہربانی۔ 1-14L دے نال ساڈی بڑیاں یاداں نیں۔ اسیں اج جڈے وی کمنٹر بن جائیے، لیکن سانوں جدوں کوئی نہیں سی جاندا، سانوں اودوں 1 والیاں نے بلایا۔ مرزا ضیاء الٰہی ساڈے وڈے ویر جناب، زندہ باد میاں عثمان ایڈووکیٹ صاحب، شکریہ مہربانی جناب۔ بھائی میچ شروع کراؤ۔ چودھری یاسر ڈھڈا صاحب ساڈے اس کبڈی ٹورنامنٹ دے سرپرست اعلیٰ، بڑی مہربانی جناب، خوش آمدید۔ ہاں جی، بھائی مظفر ڈوگر صاحب، بردر آف غضنفر ڈوگر، اوہناں نوں وی ویلکم جناب، خوش آمدید، زندہ باد، شکریہ مہربانی۔ سردار حیدر ڈوگر صاحب، 1000 روپیہ برائے اناؤنسر۔ چودھری ارشد جٹ صاحب، 8812، چودھری ارشد سدھو صاحب، ساڈے 3-14 والے، بہت شکریہ مہربانی جناب، زندہ باد۔ جی جناب، ساڈے سابقہ کبڈی پلیئر لالا فرخ جٹ آف سمندری، سجاول جٹ دے کزن جناب آئے نیں، بہت شکریہ مہربانی، زندہ باد جناب۔ لالا فرخ صاحب اپنے ویلے دے نامور کبڈی پلیئر، پنڈ 214 گاہ پہ ساڈے، بالکل سمندری دے لاگے پنڈ اڈا کھدرانوالہ۔ ہن کبڈی شروع کراؤ یار مہربانی کر کے۔ 3-14L بمقابلہ 13-11L۔ جیہڑیاں ٹیماں نے میچ کھیڈ لیا، اوہ باہر آ جائے۔ عرفان دلہ، اچھیاں کبڈیاں پائیاں، چھوٹی عمر ہے لیکن انشاءاللہ چنگا پلیئر بنے گا۔ بہادر شکرے جو متعارف کرایا اور دانی والا جو ساڈا آیا جا، سجاد گجر جو سینئر کبڈی دا پلیئر ہے، پاکستان دے کہندے کہوادے پلیئراں the list وچ نام آندا، رتی ٹبی والا، شیخوپورے دا علاقہ، اور نال شاگرد وی آیا جناب رانا انصر تے دانی والا۔ میاں عثمان ایڈووکیٹ صاحب ساڈے بھائی کسووال توں، اور ایڈووکیٹ کلیم منجھ صاحب اور رانا قدیر منجھ صاحب، جیہڑے اپنا رانا مدثر منجھ صاحب 1-14L والے، سارے ہی گروپ دا شکریہ مہربانی جناب۔ مظفر ڈوگر صاحب، غضنفر ڈوگر دے چھوٹے ویر، اوہناں دا وی ویلکم جناب، بڑی مہربانی۔ زندہ باد چودھری ارشد جٹ صاحب، چک نمبر 8812، رانا کاشف ولوں سارے مہماناں دا شکریہ مہربانی جی۔ اویس جٹ نے سوہنے جپھے مارے نیں اور ساڈا وقاص مغل دے نال بالکل بھراواں ورگا پیار ہے جناب، زندہ باد۔ اور ساڈے جو 49-12 چ 75واں ٹورنامنٹ ہویا، اس وچ وی بیسٹ جاپھی بنیا، گڈ، شاباش۔ ایہہ دونوں ٹیماں دے کیپٹن ٹاس کر لو، بالی جٹ دے نال آؤ جی، وقاص جٹ۔ کون؟ بڑا فساد پویا تیرے کیمرے نے اودھر دا بھائی، پھڑیں یار۔ اوہ شادے نے پتہ کی کہیا سی؟ کبڈی شروع کراؤ یار، مہربانی کر کے کبڈی ریڈی کرا دیو۔ پٹھے پاؤنا، دوسرے the motor cycle نکال کے جانا ہن۔ یار گل سن لے میری، ہیں؟ میری گل نہیں، اچھا گل سن۔ استاد جی، کبڈی شروع کرا دیو، دوناں ٹیماں نوں ریکویسٹ ہے۔ بھائی ناصر مولوی صاحب، لالا فلک صاحب ساڈے بھائی آئے نیں فیر اک واری گراؤنڈ دے وچ۔ ایہہ میچ بڑے پٹاکے پینے نیں۔ اک بنے ریڈر اپنے آ رہے نیں جنید بھٹی دے نال سفیان چیتا تے جاپھی اگاں بھاولی جٹ تے بلال جوڑا۔ اودھر اپنے کبڈر کون؟ راجہ حیدر، دلاں دا راجہ، اور نال ہوئے گا اپنا شانی کوبرا تے جاپھی ہون گے اپنا ساہی، نال ہوئے گا وقاص جٹ تے سجاد گجر تے جاپھی ہون گے اودھر اپنے دانا مہر، سجاد رانا رتی ٹبی والا تے دانی والا شیخوپورے والا۔ میاں عثمان ایڈووکیٹ صاحب ساڈے اج دے مہمان، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اس توں پہلاں سردار حیدر ڈوگر صاحب 1000 روپیہ برائے نوصر چوہدری ارشد سندھو صاحب، چوہدری ارشد جٹ صاحب، چوہدری ندیم نعمت پٹرولیم والے 2000 روپیہ انعام برائے نوصر، بہت شکریہ، مہربانی۔ سردار عابد ڈوگر ولوں سردار حیدر مٹھو ڈوگر دی پوری سنگت نوں شکریہ جناب، ویلکم ہو گیا، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ لو جناب، اک ہور بڑا خوبصورت اعلان سن لو۔ اس چیز دی بڑی کمی سی ساڈے کسووال دے وچ۔ سب توں بہتی کبڈی کسووال چ ہو رہی ہے، لیکن لوک کہندے سی یار سمندری والے شرٹاں دیندے نیں، سانوں کیوں نہیں ملدیاں؟ ایہہ جہان سپورٹس والے آئے نیں، اک واری اوہناں ولوں اعلان ہے، وقاص جٹ آئے گا، راجہ حیدر آئے گا، فہیم رحمانی آئے گا، دانا مہر آئے گا۔ ایہناں چوہاں پلیئراں واسطے جہان سپورٹس ولوں خوبصورت کٹ دا مان سمان ہے۔ لو پہلی کبڈی فیر اک واری پائے گا نوجوان ریڈر سجاد گجر، پنڈ رتی ٹبی شیخوپورہ، جتھے سب توں زیادہ چاول دی فصل بیجی جاندی ہے۔ اوہ لگا منڈا ایس ٹائم ریڈر کرنی والا تے نمبر ہو گیا 3-14 استاد نزاکت جٹ دی ٹیم دے کھاتے۔ لو اگلی کبڈی پائے گا جنید بھٹی، پاؤندا ہے فیر کبڈی جناب ساڈے ایڈووکیٹ بھائی کلیم منجھ صاحب۔ ہاں جی، حمزہ کمبوہ دی وی کٹ نال مان سمان ہے۔ اور جی جہان سپورٹس والے ریت پائی چنگی، زندہ باد جی۔ اگلی کبڈی پائے گا نوجوان فیر ریڈر ایس ٹائم وچ میدان دے۔ جنید بھٹی دی پئی کبڈی، حاصل پور دا لوکا، جگ نمبر 208 مراد۔ اگے کون لگا؟ رانا انصر۔ آؤ لے گیا نمبر، دوناں بنے اک اک پوائنٹ جڑیا۔ اگلی کبڈی پائے گا اس علاقے دا فخر راجہ حیدر، استاد فوجی مرتضیٰ، غلام مرتضیٰ صاحب 41/14 والے، اوہناں دا ببر شیر شاگرد ہے۔ استاد جاوید کھوکھر صاحب، استاد نزاکت جٹ صاحب پتراں وانگوں پیار کردے نیں، پر ویکھنا پینا راجے حیدر نے۔ ہلکا جیہا تاڑی مارو اپنے پنڈ دا منڈا دین والیو، گڈ، شاباش۔ زندہ باد جی۔ ایہہ کبڈی پائے گا ریڈر فیر سفیان چیتا۔ اچی کھیڈ پنجاب دی کھیڈ سوہنی جی، کہ پڑ بنیا تے چولہے کھلی گئے نیں، ڈگا شیخ نے ماریا انج کر کے، ساڈے گٹیاں دے لاچے چکیج گئے نیں۔ اتوں ڈولے بن امام زامن، کھیڈن لئی پلیئر سدی گئے نیں۔ جی جی۔ جنہاں سراں تے آؤنی ہے پگ ساقی، اوہناں سراں دے مان ودھی گئے نیں۔ کبڈی پا فیر سفیان چیتا، لے گیا نمبر کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، اگلی کبڈی پائے گا فیر اک واری منڈا کھیڈ میدان دے وچ شانی کوبرا۔ شانی کوبرا دی پئی کبڈی، رانا پلا یو کے والے، اوہناں دا کلب دا منڈا۔ ایس ٹائم بالکل بلال جوڑے نال ٹکر ہوئی ہے۔ پوائنٹ ہو گیا شانی کوبرے دا، نمبر ہو گیا 3-14 دی ٹیم دے کھاتے۔ زندہ باد دا ساڈے۔ لو کبڈی پاؤن واسطے فیر اک واری منڈا بالی جٹ ہے، بھائیاں دا دوجا نمبر۔ ایس ٹائم لالے اکبر جٹ دا پتر رانے دا شگرد علی شان دا اور رانا انصر لگا، رانا انصر رتی ٹبی والا جپھا لاؤن دا بالکل لین دے لاگے۔ استاد لو یاسین صاحب، دیکھنا پینا جے۔ اے گڈ رانا انصر۔ ساڈے سٹیج تے وی وڈے رانے کبڈی دے سٹار بیٹھے نیں، استاد رانا جبار، استاد تمیر اللہ صاحب راجپوت اور جاپھی وی رانا انصر رتی ٹبی والا۔ گڈ، زندہ باد جناب ایڈووکیٹ کلیم منجھ صاحب، اوہناں دے نال نال بھائی مدثر منجھ اور بھائی قدیر منجھ صاحب، میاں عثمان ایڈووکیٹ صاحب۔ اودھرلے بنے بھالی جٹ، دوجا میچ تے پہلا جپھا فیر لاؤن لگا جے۔ او بلے بلے، او کیا بات ہے، نواں منڈا کبڈی تے ٹریا، پر ویکھنا پینا جے۔ ایس ٹائم جپھا، اودھر وی جپھا، ایدھر جپھا، تاڑی مارو، کوڈی برابر، برابر، برابر جپھے۔ میاں شاہد ساڈے بھائی جو نمبر، ایس ٹائم میاں آصف صاحب نمبر لکھ رہے نیں۔ چل وی جنید بھٹی۔ کبڈی پا کے فیر اک واری جنید بھٹی۔ زندہ باد نال تاج جٹ دے نال نومی دے نال دانا۔ چار جاپھی اسے پنڈ دے۔ 49 دا ٹورنامنٹ وی فائنل کھیڈیا، 87/12 وی فائنل کھیڈ گئی ٹیم۔ ایس ٹائم سب توں زیادہ میچ کھیڈدے قصروالا دے وچ۔ اوہو ہو۔ دانا جی کدھر کدھر کرو۔ پوائنٹ کبڈی۔ چل گیا۔ اگلی کبڈی پائے گا فیر نوجوان سجاد گجر۔ ہاں جی، سجاد گجر تے بلال جوڑا۔ گجر دی وڈا تجربہ کھیڈ کبڈی دا اور نال نال جوڑا رائل کنگ دا نوجوان جاپھی، لیکن اپنا نمبر ہو گیا سجاد گجر دے کھاتے۔ چودھری عبدالستار کھنے والے حاجی لطیف ڈھڈا صاحب اور نال آئے دوست محمد انور جٹ۔ بہت شکریہ، مہربانی جناب۔ لو، فیر اک واری نمبر جو ہویا کبڈر دے کھاتے۔ کبڈی جاٹ پنجابیاں دے پورے یوٹیوب چینل دے، فیس بک پیج دے لائیو دیکھن دا بہت شکریہ، مہربانی بھائی عامر شہزاد لک صاحب، مرزا وقاص جی۔ ایہہ ہے اپنا راجہ حیدر۔ بھاولی جٹ نے صحیح the number دتا۔ گڈ یار، اک واری بھاولی دی تاڑی مارو۔ من جانا بڑے اچھے پلیئر دی نشانی ہے۔ چنگے ماپیاں دے پتر ہے۔ گل دا اپنے پتراں نوں ایسے طرح اچھی تربیت کرنی ہے۔ کبڈی کون پائے گا فیر؟ اک واری کبڈر دا نام ہے۔ ساڈا کپتان نزاکت کھوکھر وی ایس ٹائم نظارے کبڈی دے پورے تک رہیا۔ سردار حاجی احسان ڈوگر جی، ایہہ اپنا ریڈر ہے جنید بھٹی، میاں فرحان شیر 14 والے اور نال نال علی خان بلوچ آف قصروالا اور ساڈے بھائی عرفان حیدر ولوں وڈیاں ایس ٹائم نوجواناں دے نال تعاون اس ٹورنامنٹ کمیٹی نال۔ 5-14 والے عرفان حیدر جی دبئی والے۔ کبڈی پائے گا فیر شانی کوبرا، یاسر ڈھڈے دا پسندیدہ پلیئر آیا شانی کوبرا۔ اکو علاقہ، اکو پنڈ، اکو کلب، پر گھوڑے دوڑدے اپنیاں شرماں نوں۔ او جا وی منڈیا کوئی صحیح۔ جی زندہ باد جناب، فیر کبڈی پائے گا ریڈر چودھری ارشد جٹ صاحب، سردار بلی ڈوگر صاحب، سردار حیدر مٹھو ڈوگر ولوں فیر اک واری 1000 روپیہ انعام، شکریہ مہربانی۔ کبڈی سفیان چیتے دی، استاد امین جٹ جہانیاں منڈی والے، اوہناں دا پنڈ دا منڈا پاؤندا ہے کبڈی۔ جی ساڈے منجھ برادراں دا شکریہ، مہربانی جی۔ 1-14 والیو، 1000 روپیہ انعام۔ دانا مہر، ہائے ہائے ہائے۔ پوائنٹ جٹ دانے دا، تاڑی مارو اپنے پنڈ دا منڈا دین والیو۔ گڈ یار، دانے مہر نے وی سوہنا جپھا ماریا، اپنے استاداں دا شملہ اچا کیتا۔ استاد نزاکت جٹ نے بالکل سارے منڈیاں نوں، ہاں جی، پیار نال کبڈی سکھائی ہے۔ اور لالا شاہد کتھے وے؟ اودھرلے پاسے کون ہے جو کبڈی پائے گا؟ سجاد گجر تے جاپھی بھاولی جٹ، جٹ تے گجر، گجر تے جٹ۔ جج بھنڈر جی، استاد جی، توجہ کرنی پینی، منڈے نے کم چنگا کر لیا۔ جی، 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 گڈ، شاباش۔ منجھ برادراں دا بہت شکریہ۔ میاں عثمان ایڈووکیٹ صاحب اور ایڈووکیٹ رانا کلیم منجھ صاحب۔ بھائی مدثر منجھ، دانا مہر لگ گیا فیر بھٹی تے مہر، بھٹی تے مہر، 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 بھٹی the number. اچھا یار، جنہاں نے کبڈی کرائی ہے نا جی، بالکل بے لوث کبڈی دی خدمت کر رہے نیں۔ رانا کاشف، چودھری سعید، سردار عابد ڈوگر، یاسر ڈھڈا۔ اک واری قسم لگے سارے شائقیناں نوں، جیہڑا تاڑی نہ مارے اوہناں واسطے، وڈے ٹورنامنٹ علاقے چ کرا رہے نیں، جنہاں نے کبڈی دا مل موڑتا۔ او آئے حیدر۔ پنج نعرے، پنج تریں 1.25 لکھ، نعرہ حیدری۔ او گڈ، شاباش، نمبر راجے حیدر دا۔ چودھری تھانیدار گجر ساڈے بھائی شیر چودیل توں، سابق گجر دے وڈے ویر۔ ہاں جی، جیہڑا فیصلہ ریفری دا ہوئے گا بھائی، اوہی منیا جائے گا۔ کوئی بندہ ریفری دے فیصلے دی خلاف ورزی نہ کرے۔ دوویں ٹیماں سن لو، جیہڑی ٹیم ایتھوں جتے گی، کل نوں اوہدا 3 نال فائنل ہوئے گا۔ تے چھوٹیاں ٹیماں دی 75 کلو دیاں، اوہ وی فائنل کل نوں ہوئے گا، 3 چودیل۔ ہاں جی بھائی ناصر ساڈے سینئر کبڈی دے کوچ ہے، پوری محبت کر رہے نیں ایس کمیٹی دے نال۔ استاد کاکا گجر صاحب ساڈے بھائی بالکل لاگے کر کبڈی دا نظارہ لے رہے نیں۔ اگلی کبڈی فیر سفیان چیتا، چیتا، اوہ لگا میاں نونی مین، ہائے ہائے۔ بالکل روڈ دے نال زمین ہے، رائی روڈ نال لگدی زمین ورگا، پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ گڈ، شاباش۔ میاں عثمان ایڈووکیٹ صاحب، قدیر منجھ صاحب، کلیم منجھ صاحب، مدثر منجھ صاحب، منجھ برادراں دا بہت شکریہ، 1000 روپیہ انعام۔ رانا ارسلان شانی، ساڈے صدر MSF district Sahiwal, ڈیرہ فرید ریسٹورنٹ کسوال، شکریہ مہربانی۔ سردار احسن ڈوگر صاحب چاہ چودھن والے۔ لو فیر لگ گیا منڈا جاپھی۔ ایس ٹائم گجر لگا سی، لیکن نمبر ہو گیا شانی کوبرے دا۔ وسن دی خواہش پال کے رکھیں بابا کاشا جی، وسن دی خواہش پال کے رکھیں، آس دا دیوا بال کے رکھیں، اوہ ویکھیں کدھرے رول نہ دیویں، چنگے یار سنبھال کے رکھیں۔ جیہنوں بھٹی دی کبڈی پسند ہے، کوئی تاڑی مارو گا۔ جنید بھٹی تگڑیاں کبڈیاں نان سٹاپ ریڈاں پا رہیا۔ اودھروں ساڈے استاد شاہیے وانگوں ایہہ وی منڈا دوسر کبڈی پا رہیا، سجاد ڈوگر۔ مار جاوید کاک نمبردار۔ 10 چودیل والے جو نظارے کبڈی دے تک رہے نیں لائیو۔ چودھری صفدر منان جٹ، رانا شہباز موچھا، ساڈے جنے وی بھائی باہرلے کنٹریاں وچ بہہ کے کبڈی نوں ویکھ رہے نیں، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ ہاں جی، کبڈی کون پائے گا فیر؟ سفیان چیتا، 10-3 نال، تحصیل جہانیاں منڈی، ضلع خانیوال۔ ہاں جی، چیتا دی کبڈی۔ چار کریندے دو توں گئے آں، نالے چن دی لو توں گئے آں۔ او جیہڑے دن دا پنڈ چھڈیا اے، مٹی دی خوشبو توں گئے آں۔ رانا انصر، تاڑی مارو رانے دے پتر واسطے۔ او تیرے صدقے شیرا، چنگا تگڑا جپھا لا کے دوجا جپھا ماریا رانے انصر نے۔ فیر اک واری ساڈے سٹیج تے وی ساڈے راجپوت برادر اور کل انشاءاللہ استاد رانا مقبول صاحب ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر آ رہے نیں۔ چودھری بابر سلطان گجر، رئیس آف 1311 گجر سٹڈ فارم ہاؤس اور نال رانا حماد 9-12 توں ساڈے انشاءاللہ کل نوں فائنل دے مہمان ہون گے۔ کبڈی کون پائے گا فیر؟ ایس ٹائم راجہ حیدر، راجہ حیدر دی کبڈی۔ چل وی شیرا، بلال جوڑا تے راجہ حیدر، حیدر تے جوڑا، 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 حیدر، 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 ہو ہو۔ او جی، او جوڑے۔ جوڑے نے ڈنڈ تگڑا ماریا، پر ویکھنا پینا، شکیل جٹ وانگوں ڈنڈ ماریا سی، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ راجے دی تاڑی مارو اپنے 14L دا تگڑا کبڈی۔ گڈ یار۔ راجہ حیدر تے سردار حیدر۔ ہاں جی، ادھر آؤ جی، چوہان سپورٹس والیاں ولوں انعام ہے۔ پہلے نمبر تے آئے گا وقاص جٹ۔ آؤ جی، ادھر سامنے آؤ، اپنا وقاص مغل جی، ذرا فوٹو بنانی ہے۔ چوہان سپورٹس والیاں ولوں پلیئراں دا مان سمان کیتے جا رہے شرٹاں نال۔ باقی ٹیماں لائن اپ کر دیو۔ نہیں، ٹھیک ہے جی۔ وقاص جٹ ادھر آئے، 9 پوائنٹ نیں 13 دے۔ اور بھائی محمد حسین چوہان ولوں انعام میرے واسطے۔ ایہہ ادھر فوٹو والیاں دے سامنے آؤن دیو۔ وقاص، ایہہ چوہان سپورٹس والے توں بعد دانا مہر آئی۔ دانے اپنی شرٹ لے آ یار، اوہ پچھے اوہ فوٹو تے آؤن دے یار۔ راجہ حیدر وی آیا، جلدی نال آ جاؤ۔ جلدی جلدی۔ تاج آ گئی، کپتان جی آؤ۔ تاجا آؤ، تاجا کالے سگے والا۔ راجے دی شرٹ نال نہیں ہو سکدا۔ اک کم تسی بڑا اتھرا کیتا، ناں لے کے آئے۔ تاجا، اوہ فوٹو تاں چکاؤ یار، کوئی پتہ۔ فہیم رحمانی آؤ، ینگ سٹار کبڈی پلیئر فہیمیا پترا آؤ۔ حمزہ وی آیا جی، او بلے، ایہدی بندی ہے۔ سب توں زیادہ محنت کردا منڈا حمزہ۔ حمزہ ویرے، اپنا انعام لے۔ فہیما تے حمزہ آؤ جی۔ او ویسے تے آ یار، کدھر کیمرہ پھڑے؟ او یار، فوٹو کدھر کھچنی ہے یار؟ او پھڑ لا۔ حمزہ جی، او یار فوٹو بناؤ، کیمرہ مین تلونڈیوں آیا۔ چوہان سپورٹ دا شکریہ، مہربانی جی۔ حمزہ ہے جی۔ جی جی، لو جناب۔ علی ننجا والا، استاد طارق دا پتر جتھے وی ہے، خالد بھٹے دا بیگ لا کے گراؤنڈ وچ اپنا اوہدی گڈی لا کے پہنچو۔ اوہ پراں ہٹ جاؤ بندے یار، بھائی کاشف وچ بندے کیویں جمع ہو گئے؟ سائیڈ تے ہٹ جاؤ، مہربانی ہے۔ زندہ باد جناب۔ چوہان سپورٹس ولوں اج دے 3-14 دے پنج پلیئراں نوں خوبصورت شرٹاں جو دتیاں گئیاں، چھ جی، زندہ باد۔ آؤ پائیے حمزہ نے اتوں دی۔ استاد کاشا جی، تھلے بندے بہا دیو، مہربانی ہے۔ ایڈووکیٹ عثمان صاحب ساڈے سٹیج دی بنے زینت جناب، شکریہ، مہربانی۔ چلو، کبڈی سجاد گجر دی۔ وقاص تیرے کم دا بندہ، توں فوٹو دا کھچانی کھچانی۔ ہاں، ایہہ آ گیا۔ او اے گجر ماردا ہے چھالا۔ ایس ٹائم 3-14 دی ٹیم، شکیل جٹ میموریل کبڈی ٹورنامنٹ دا دوسرا دن اور اج دا خوبصورت کبڈی دا مقابلہ۔ اویس جٹ جی ادھر آؤ، کبڈی پائے گا نوجوان ریڈر۔ فیر اک واری اپنا چیتا، سفیان چیتا، سردار عابد ڈوگر صاحب ساڈے بھائی، 5-14 والے سرپرست والا ٹورنامنٹ کمیٹی۔ چیتا تے تاج، تاج تے چیتا۔ تاجا جٹ تے چیتا سفیان وی جٹ پوائنٹ کبڈی دا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ جتنیاں ٹیماں کل نوں 3 وجے ایتھے ہون، کل نوں 3 وجے فائنل ہون گے دونے، چھوٹا وی تے وڈا وی۔ جتنیاں ٹیماں مہربانی کرنی ذرا جلدی نال آ جے۔ علی خان بلوچ۔ اک دی تے گئی نے، بالی نوں پھڑا دتی، سمجھو مر گئی۔ اگلی کبڈی پائے گا فیر شانی کوبرا۔ اک اوہ کلب۔ ہائے ہائے، استاد فقیر حسین پستولی تے جج پنڈل جی، توجہ کرنی ہن، کیہدے واسطے دعاواں کرو گے؟ ہائے ہائے ہائے۔ پوائنٹ کوبرے the, number شانی دا۔ تاج جنے جپھے مارے حیدر ڈوگر ولوں، ہر جپھے دا 500 روپیہ۔ او بلے بلے۔ زندہ باد۔ بندہ لبھ کے نام لایا جاندا کہ چنگے بندے دے نام لائے، لے وی جاوے۔ ہاں جی، 1000 ہو گیا جی۔ چلو بھائی، کبڈی بھٹی دی۔ اوہو، کنگ آف سیلفی حاجی صاحب ڈوگر کدھر گیا؟ سجاد ڈوگر ساڈا 41-14 والا، بہت شکریہ مہربانی دا۔ اس ٹائم جو لائیو نظارہ لے رہے نیں کبڈی دا، فیر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ راجہ حیدر، کبڈر دا نام ہے راجہ حیدر۔ حیدر کھیڈ کبڈی اندر ہویا جدا ببر شیر۔ ایہہ وڑدا ہے جس جوہ اندر، ایہہ لیندا بھیڈاں گھیر۔ ایہنے انج کبڈی کھیڈی، ایہدی جگ وچ پئی پکار۔ ایہنے جاپھی کوئی نہیں چھڈیا، شیراں جیہی للکار۔ حیدر، حیدر تے جوڑا، جوڑا تے جوڑا تے حیدر، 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 جوڑا، جوڑا۔ او جی او بلال جوڑے دی تاڑی مارو یار، او بلال جوڑے دی تاڑی مارو۔ حیدرا، ہائے، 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 جوڑیا، اوئے، افسوس ہے یار۔ جوڑا ہے، جوڑا ہے جی، بلال سٹیج تے۔ بلال اپنا انعام لوو، آ گئے۔ بندے اونے اگے لگے کاہتوں آئے نیں؟ بلال اپنا انعام لوے حیدر ڈوگر کولوں۔ ہاں جی، کبڈی اتے فیر اک واری منڈا صفی، آؤ سامنے۔ اوہ کل دے ویاہ چ گئے نا، کوئی کاپیاں نویاں بچ گئیاں۔ ہاں جی، 1000 روپیہ انعام بلال جوڑے واسطے۔ اور سٹیج تے سارے مہماناں جناب، بہت شکریہ۔ اگلی کبڈی کون؟ فیر ریڈر دا نام ہے سفیان چیتا، دانا ہے۔ ہاں، او دانیا۔ جتھے رکھے پیر اوتھے ہی خیر، استاد نزاکت جٹ دا پالیا گبھرو کردا وچ میدان کمالاں۔ ہر اک پیو دی ایہی خواہش اے، پتر دانے وانگوں پالاں۔ میاں راہ دا چھوٹا ویر، نمبر دا کر گیا وادھا۔ دانا وی آئے جی، حیدر ڈوگر نے کہیا دانا ساڈا یار اے، دانا سٹیج تے نام لے۔ سردار عابد ڈوگر نے بھیجیا جی۔ ہاں جی، سردار عابد ڈوگر نے کہیا دانا آنا چاہیدا جی، دانے نال تے رونقاں 14 بول تے۔ ہاں جی، اگلی کبڈی کون؟ آؤ فیر سجاد گجر۔ تے اپنا لنگھ دے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ او جتھے ماریا کئی متھے ول آؤندی اے، اس بنجر دے وچ ہل چلانا چاہنا واں۔ چودھری سعید جٹ صاحب، چودھری یاسر جٹ صاحب اور بھائی شہری ڈار صاحب ساڈے سٹیج تے پورا انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ خان علی خان بلوچ۔ برانڈ لارا وی آئے نیں جناب، بڑی مہربانی۔ اج پاکستان دی کرکٹ ٹیم the world cup جتن دی سالگرہ اے۔ 1992 the world cup 25 March نوں قومی ٹیم جتیا۔ اج دوپہر دے اوہی میچ بار بار دکھائی جا رہے نیں پی ٹی وی دے، لیکن فیر ویکھنا پینا جے۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ میاں نمبراں دی کوئی صورتحال دسے نا، میرا خیال اے کہ نمبر لاگے ہو گئے نیں۔ شہری ڈار صاحب، علی خان بلوچ صاحب، منجھ برادراں دی پوری سنگت دا شکریہ، مہربانی۔ دوست فیصل رحمان صاحب، چک نمبر 39 چودیل، دوست انور جٹ صاحب باٹھ، پنڈ 39 چودیل، استاد غلام نبی جٹ جی، توجہ کرنی۔ فیر کبڈی والا شانی، شانی کوبرا تے جاپھی عتیق۔ آ گیا۔ کوبرے دا نمبر ہویا فیر اک واری۔ رانا عبداللہ یو کے والے، ساڈے سپانسر، انٹرنیشنل کبڈی پروموٹر، جنہاں نے بھنڈر کلب نوں اپنا جم بنا کے دتا، اوہناں دے کلب دے منڈے ایس ویلے پا رہے نیں کبڈی۔ شاہ زیب گجر دی پئی کبڈی، چوہدری الیاس گجر دبئی والیو۔ توجہ کرنی، دھانا رحمانی آئے ہیں۔ شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ لالا شاہ صاحب، اودھرلے بنے فیر ویکھنا پینا جے۔ اور اپنا تاج جٹ، 1000 روپیے دا جپھا، 1000 دا، 1000 دا، 1000 روپیہ، 1000۔ چلو جی، جیہڑے بندے نے جانا باہروں باہر جاوے، کوئی بندہ رسی نوں نقصان نہ پہنچاوے۔